صابر آف بیل عمر آمدگی کرائے ان شاء اللہ. ایک سلوات شبیر سردار دی ذات بندے ڈھیر سارے ہو سلوات جی کی ہے اکو سلوات تے با آواز بلند سلوات میرے تو پہلو بھی میں ہی پڑھیا میرے وڈے بھائی نے تے بادشاہ دی نگری آئی صبح دو میں آیا انہاں دا بادشاہ دا پیار سی صرف اور صرف دو یا تین میں ٹھیک ہے جی با جماعت سلوات پڑھو بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات سر پڑھو سر الحمدللہ رب العالمین صلاۃ سید الانبیاء بیٹھے ہو ٹر گئے ہو اے ول مرسلین لچی سلوات والا وسیع ہی سید دارا ابل حسن دربات علی اول خندق جگت بچ کے ماتا زندہ سلامت رو کائنات بادشاہ تو عرشاں دے رنگ لاوے ان دی وجہ اے وے بیک تے میرا پیڑا چانس ہے تے ایک تسی اگے بھائی نوں سنے ہو ٹھیک ہے تے تھوڑا جا میرا بھی ساتھ دینا کرو بھائی سنا لو جناب میں کیا پوت جگت بچ کے ماتا ہر بندے نے دی سمجھ نہیں آئی ہندی زبان دی سطر بابا جی پڑھیے ان دا مطلب ہے پتر پوری کائنات وچ کسے ماں دا سیداد دی نگری ہووے میں مان نہیں سکدا دوجی سطر میری ضائع ہو جائے پوت جگت وچ کہ ماں دا مطلب ہے کہ پتر پوری کائنات وچ کسے ماں دا بولیا یار تے نہیں وانگ علی دے جایا جے مرحب حارس یلتر دا سٹ مار کے مغز بھوا کیڑا بندہ جندہ ہاتھ تھلے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا اے نہیں ہاتھ کھڑے کر کے زندہ سلامت رو کائنات دا بادشاہ تانوں بستے مالک تانوں ارشاں دا رنگ لاوے کیا بات ہے بابا جی اے تواڈی اجازت نال جنہ بہ لیا نا مولا دی قسم نا کم تے بڑا اوکھا ہے ایک کون میں تریجی لین جانی ہے 92 والی یاد وچ توجہ ہے تے میں مان نہیں سکدا وا میرا تسی حق رکھ لو آدا پیا پوت جگت وچ کہے ماتا ہاں تے نہیں وانگ علی مشکل کشا زندہ و سلامت رہو کائنات دا بادشاہ تو نرشند رنگ لو جی
جی پروگرام کو جو رہا اے پیر اون شاہ مالک زندگی دراز فرمائے نہ دی مہربانی اور پیر علی نقی شاہ جی مالک عرشان دے رنگ لاوے لو جی قصیدہ میں تھوانے ایک بزرگاں دا سنان لگا ٹھیک ہے قصیدہ تسا سنیا مولا میرا وی گھر ہووے اتے علماں دی چھاں ہووے اے قصیدہ بابا جی بہت پہلے تسا سنیا تے جڑا ساڈے استاداں پڑھیا ایک سطر سنا دئیے اگر تسی میرا ساتھ دیو تے سارے دا پروگرام ہے جی لو سلوات پڑھو میں جناب نو ایک سطر سناؤ انج نہیں بندے ڈھیر سارے ہو سلوات با جماعت پڑھو او فرمیندے ہے سینے اتے لکھیا میرے مولا بولنا اس بندے جن زبان نجف دیوالی دیتی ہے با جی ذاکر گار مجھ میں قصیدے دی پکڑ ویکھنی سینے اتے لکھیا او میرے مولا دا نا ہووے ہو جند سینے ہاتھ سلامت رہے ہاتھ سلامت رہے میں بسم اللہ کر سینے لکھیا میرے مولا دا نا ہووے اے نا ہووے او میرے مولا بسے رجویا صداد بھئی سجدہ دی نگری بسے چاچا جی میک مناقب پڑھنا ہندی دا استاد پڑھ دے ہوں دے آن جو یا علی تو ایسا بادشاہ ہے تیرے پتران دے قصیدے ملائکہ عرشان دے پڑھ دے تو ایسا بادشاہ تیرے پتران دے پیگیاں دیا ڈوریاں جبریل جے ملک حلین دے نبیاں دا چھترے سرکار محمد مصطفیٰ دن جدو بلایا جیڑے ویلے بلایا ہے تیری یہ ختم نہیں ہوئی تو پہلے آگیا ہے سار چڑھا بھئی دانا ہووے اے بھوپن بد بھوپے علی یک نظر میں بھیج بھائیو گگنن پر ملک تیرے نام کو بکاوتے ہیں سینے اور بیڑا بندہ جندہ ہاتھ تھلے بیڑا بندہ بولو حیدری جی میں بسم اللہ کر میں بسم اللہ کر جی میں پورا پڑھ دا میں بسم اللہ کر اے بھوپن بد بھوپے علی اکل درم بھیج بھائیو گگنن پر ملک تیرے نام کو پکاوتے ہیں ایسو کرپال نے حال جگت کے سدھارن کو جو داما بھیر دنی وشب کے ہاں جلاوتے ہیں ذرور کے مددگار بکر کاٹ کاٹن کو ہر جگت سے نرالے ہر دبوں کو مساوتے ہیں بسم اللہ کرام ہے بسم اللہ کرام یار کیا بات ہے کیا بات ہے بھئی کیا بات ہے میں صدقے جاؤں میں صدقے جاؤں اے لئے دو میں ہاتھ کھڑے کرو حیدری اتے لکھیا میرے مولا دانا ہووے ہو جلد سین یا سیدہ میرے لوے کھڑا بھی دو منٹ دی حاضری میری رہ گئی میرے مولا دانا ہووے سلامت رہو میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا آخری شیر طالب دعا جی راضی رہنا جی بروز معاشر بروز معاشر جدر بھی دیکھو علی علی کا ہی شور ہوگا تبر آبادی کی گونج ہوگی وہاں ملنگوں کا زور ہوگا اور جسے سب سے پہلے ہو جہنم میں دھکیلا جائے گا
یقین ساجد کو وہ بندہ فدے کی ملکہ کا چور. سارے مومن جنت وچ سرخ بتی بڑے کتوں آواز آئی ہے رجوئے والے تلنگو بولو تے صحیح یار. آخری شیر بھائی میں بسم اللہ کراں جی. وارث آکران دی بابا جی آ گئی سرخ بتی بل گئی, انہاں کہ اتوں وائرلس چلی, انہاں کہ ڈر گئے ہو, اساں کہ جی دوجی واری پھر مر گئے. بولو انہاں کہ ڈرو نہیں, او سامنے ویکھو تیر دا نشان ہے, او تو سجے ہو اگے ال عباس بینک نبی پاک دا, اتو اپنی زندگی دی پینشن دے چیک لو تے عیش کرو. سارے چیک لیں دے گئے, سارے چیک لیں دے گئے, اتو آواز آئی ہے کتھے گیا 12 نمبر رکن والا. انہاں کہ حاضر سائیں, انہاں کہ توں چیک نہ لیندا, انہاں کہ نہیں جی نہیں. بسم اللہ کرا, میں بسم اللہ کرا, مالک سلام. ہاتھ کھڑے کر گئے حاضری بابے ریفر بندے پر, انہاں کہ میں کیش لینا. بابا جی انہاں کیش نہیں, انہاں بڑی وڈی شے منگی ہے, توں کی لینا ہے؟ انہاں کہ نہیں جی نہیں, میں جنت نہیں جانا, اے سیدان دی نگری ہے, میں ملک صاحب دا سارے تو آخری شگرد ہوں. ٹھیک ہے, مننا مراد ہے. تیار بندے میں نہیں آکھ سکتا, کچھ بندے پوچھ دینا جی تسی انے سال تے انے, انہاں کہ توں کی لینا ہے سر چنا بھائی, تو کنے اکتی کی لینا ہے. اس ویلے رکن والے جی گل کیتی ہے, آ دن میں ہاتھ بن کے آکھ سا, او میں پرچا رکیتا ہے سلامت رہو. لو جی مک گئی میری پڑھائی, ایک سطر تے طالب دعا. بابا جی اے ذکر حسین بادشاہ تسی آندے ہو, ذاکر میرے رنگا کو مسکین بول دیو, سلا فضائی کر دیو, سبحان اللہ ماشاء اللہ کیا کہنے, یہ تسی بول دیو. اگر تواڈی اجازت ہوے تے ادھے منٹے دساں یہ کون بول دے. ماشاء اللہ سبحان اللہ کیا کہنے, یہ تسی بول دیو. اگر تواڈی اجازت ہوے سیداں بزرگاں دی تے دساں کون بول دے. سارے دے پروگرام ہے جی, پچھلے لالے دے بھی سر چنا بھی, آخری منٹ میرا. ذکر حسین وچ جڑا حبدار بول دے, بندہ نہیں امام دا کردار بول دے. بولے علی والا, بولے علی والا, بولے علی والا, بولے علی والا, اے نہیں حیدر حیدر. سارے بولو میں بسم اللہ کرا, میں بسم اللہ. ذکر حسین وچ جڑا حبدار بول دے, بندہ نہیں اماں دا کردار بول دے. ذکر حسین وچ جڑا حبدار بول دے, بندہ نہیں. بابا جی ایتھے آ کے بندہ بول دے, واہ واہ سبحان اللہ کیا کہنے. بٹ حسین بادشاہ اس نو اجر کی دیندے نے, سر چانا تے نوکر دی صدر سننا بھائی. ذکر حسین وچ جڑا حبدار بول دے, بندہ نہیں اماں کردار بول دے. فرشے آزاد بہ کے جو ایک بار بول دے, اے میرا ہے حسین با.